نور عرشی محمد وعلی وصحابہ ازواج ذریات اجمعین آمین۔ اللہ پاک تیرے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دے حکم اور سنت وچ آپ دی امت ایک خوبصورت اکٹھ ہے۔ مولا کریم میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے دربار گوہر بار وچ حضور سیدنا علی کرم اللہ وجہ الکریم حاضر حضور ہوئے۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام بندہ نوازی فرمائی اور اپنے لخت جگر حضور سیدت النساء فاطمہ الزہرا دا آپ نے نال عقد مبارک فرما کے ولیمے دا حکم دیتا۔ یا اللہ اس ولیمے دے خیرات و زکوٰۃ برکات اس ولیمے عطا فرما اور اس مجلس دا صدقہ اللہ اس مجلس نو برکت عطا فرما اور مولا کریم ساڈے عزیز ساڈی عزیزہ انہیں دی زندگی دی ایک نئی طرح ایک نیا رستہ ایک نیا سفر یا اللہ اپنی رحمتنا اس سفر نو آسان فرما، اللہ اس رستے نو بابرکت فرما، اللہ اس رستے نو با عزت فرما۔ اللہ پاک اس عقد دے نتیجے وچ ہر دو فریقین ہر دو خاندانوں مزید قربت مزید محبت اور مزید اعتماد دی دولت نہ مالا مال فرما کے یا اللہ جیڑیاں بچیاں اپنے گھراں نے انہاں نوں اوتھے سکون عطا فرما اور اس رخصتی دے صدقہ یا اللہ جیڑیاں بچیاں اپنے ماں باپ تے گھر لیں یا اللہ اپنے کرم اپنی مہربانی اپنی عنایت نہ انہاں دی زندگی دی راہ آسان فرما کے انہاں دے ماں باپ نوں انہاں دے فرائض تو سبق دوش ہون دی توفیق نصیب فرما یا اللہ دین و دنیا واسطے جو منگیا وہ بھی عطا فرما اور جو اپنی کتا نیشی تو نہیں مانگ سکے وہ بھی عطا فرما یا اللہ پاک ساڈے صاحب ایمان ابا و اجداد جڑے اس جہان میں چلے گئے اس خوشی دا صدقہ اتھے آسانیاں اور مہربانیاں فرما اور مولا کریم جڑے نے پسماندگان میں جتھے بیٹھے ہیں ساڑھے واسے اتھے آسانیاں تے مہربانیاں وصلی اللہ تعالی اللہ خیر خلقہ ہی وصلی اللہ تعالی اللہ خیر خلقہ ہی نور عرشی محمد وعلی آلہ وصحابہ ازواج ذریات اجمعین یا اللہ اس دعا نو مقبول فرما کے الہ العالمین ساڑھے ملک پاکستان نو برکت و عزت عطا فرما استقامت و برکت عطا فرما یا اللہ اس پاکستان نو شریرن دی شر تو محفوظ فرما یا اللہ اس پاکستان نو حاسدن دے حسد تو محفوظ فرما یا اللہ اس پاکستان نو نالیکن دی نالیکی تو محفوظ فرما یا اللہ اس پاکستان نو دہشت گردن دی دہشت گردی تو محفوظ فرما یا اللہ اس خوشی دے موقع تے یا اللہ میریاں ماواں بہناں بچیاں مقبوضہ کشمیر دیاں اللہ پاک انہوں نے اتھے استقامت و برکت عطا فرما یا اللہ بوسنیا چیچنیا رونگیا تو لے کے یمن شام تو لے کے فلسطین تک مہربانی فرما پروردگار عالم ساڑھے اتھے رحمت فرما یا اللہ اگر اجتماعی طور تے یا انفرادی طور تے ساڑھیاں غلطیاں تو یا اللہ تو ناراض ہیں اے تیرے محبوب پاک دی امت دا کثیر تعداد جرگہ یا اللہ سی تیرے کو معافی تے طلبگار یا اللہ سانو معافیاں عطا فرما کے یا اللہ ساڑھے تے برکات دا نزول فرما اپنی رحمتہ دا نزول فرما اپنے کرم دا نزول فرما کے مولا کریم ساڑھے دا راضی نامہ فرما کے یا اللہ ادھر بھی خیر فرما یا اللہ ادھر بھی خیر فرما یا اللہ ہے جڑا خوشیاں دا اکٹھ ہے یا اللہ اس اکٹھ نو مقبول فرما کے یا اللہ پاک بیت اللہ شریف دیاں خوشیاں بحال فرما یا اللہ اتھے دیا روڑ کا بحال فرما یا اللہ اتھے دیا حسنات و برکات تو پھر پورے جہان میں جام فرما یا اللہ حرم نبی میں پاک دیا برکات عام فرما کے مولا کریم مسلمانوں ہر چار دانگ عالم اس کامیابی و کامرانی یا اللہ پاک مسلمانوں غالب فرما کے یا اللہ کافرن مغلوب فرما کے مولا کریم ساڑھے ازلی دشمن ہندوستان نو یا اللہ پاک نے اس تو نابود فرما مولا کریم جو عرض کی تھی وہ قبول فرما کے یا اللہ سار جہان وچ امت مسلمان سرخرو فرما کے مولا کریم سانو اتفاق کے اتحادی دولت نہ مالا مال فرما وصلی اللہ تعالی اللہ خیر خلقی نور عرشی محمد وعلی آلہ وصحابہ ازواج ذریات اجمعین برحمتک یا ارحم الراحمین۔